دوجا اٹھیا اے جی نبی نہ آدمی جماعت نہیں کرا سکدا کیوں جی اے دے کپڑیاں نو گندگی لگ جائے انہوں پتہ نہیں لگنا. میں کیا پیغمبر دی حدیث والا میرے آقا جدوں مدینے چو گئے نے اپنے مصلی تے منبر دا امام تے خطیب عبداللہ بن ام مکتوم نو مقرر کر کے گئے نے. اے اکھاں تو نبی نہ سی. عبداللہ اذاناں وی تو کہنیاں نے نماز وی تو پڑھانی ہے تے جمعہ وی تو پڑھانا ہے. آندا جی میری فقہ آندی ہے چھوٹا بچہ جماعت نہیں کرا سکدا اینو پاکی پلیتی دا نہیں پتا. تیری فقہ میں چولہے چ پاواں ایک قافلہ میرے پیغمبر کو آندا ہے انہاں اسلام قبول کیتا ہے تے آقا فرماندے نے قرآن یاد جے. کہن لگے نہیں 7 سال دا بچہ اگے آندا ہے آندا ہے محبوب جی مینوں فلانیاں فلانیاں صورتاں یاد نے. فرمایا تو کیویں یاد کیتیاں نے؟ آندا جی میرا فلاں جگہ تے گھر ہے قافلے اوندے نے اوتھے قیام کردے نے نالے میں انہاں دی مہمان نوازی کرنا تے قرآن سن سن کے یاد کر لیا.